کہ دلا ڈھیٹھ ایں، پتہ نہیں کے چاہنا ایں۔ ہاں، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جویرا صاحب، ہک بندے نا ہک بندے نوں اتنا منگیا، توجہ کریا، اتنا منگیا کہ اس اخیر کر چھوڑی۔ جاں دعا منگنی اسے توں شروع کرنی، جاں دعا ختم کرنی اسے تے کرنی۔ تھک پیا نا تے اک پیا مٹھے آلیو۔ تے ہک دیہاڑے پچھتاندا بیٹھا ہے تے آہدا بیٹھا ہے کہ بڑا دل آہی، مٹھے آلیو، بڑا دل آہی، بڑا دل آہی۔ واہ واہ۔ بڑا دل آہی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے۔ ہن تہانوں سمجھا کے پڑھنا ہے۔ بڑا دل آہی میری مرضی دا۔ اسلام والے تے چٹی تاں کوئی نہیں نا، تساں تاں بولو۔ جاگدے ہو تاں تاڑی ہونی چاہیدی۔ اصل اے نا، موبائل دا دور آ گیا ہے۔ بہوں آسان، جس بندے نہیں نہ بولنا، او موبائل لے کے کھلو رہندا ہے۔ ہک ہتھ موبائل وچ ہوندا ہے، دوآ تاں تہانوں پتہ ہے۔ او میں شعر پیش کر رہا کہ بڑا دل آہی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے۔ رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے دھو ویندے۔ دھو ویندے۔ ہن پچھتاوا سننا ہے، توجہ نال سننا ہے۔ وت آہدا ہے، پچھتینا کاوش قسم خدا دی، جے اداں جذبات کھلو ویندے، او جویں تینوں منگیا انج بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو ویندے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ بسم اللہ سائیں۔ چوہدری امجد گجر۔ دلا ڈھیٹھ ایں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ ہاں۔ جی بھائی فوجی سبطین صاحب، دلا ڈھیٹھ ایں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ ہاں۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ واہ، واہ۔ بسم اللہ، بسم اللہ بھائی رمضان، مہربانی۔ اور ہک شعر۔ اچھا، بسم اللہ۔ او تاں ساڈا بھرا ہے، ساڈا بلکہ راج صاحب تے میرا ساجھا بھرا ہے۔ میں ہک شعر اپنے بھرا جناب احمد نواز عادل the production واسطے نواں شعر پیش کریندا پیا، تہاڈی نذر کریندا پیا۔ بالکل پہلی دفعہ میں پڑھنا ہے، اپنے بھرا جاوید راز دے قدماں تے رکھیندا پیا کہ اساں سنگ دل، بیدار بھائی، اساں سنگ دل تینوں پیار کیتا ہے، دل کملے دے کملے تائیں۔ واہ، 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 واہ۔ اساں سنگ دل تینوں پیار کیتا ہے، دل کملے دے کملے تائیں۔ چپ کر کے وعدے گندے رہے، بھلا ستم کرینا ایں کے تائیں؟ چپ کر کے وعدے گندے رہے، بھلا ستم کرینا ایں کے تائیں؟ توجہ کریائے۔ اور تیری گل آہی توڑ نبھاون دی، رہ جسم دے وچ ساہ جے تائیں۔ جے تائیں۔ چپ کر، اساں کاوش جاندے ہاں تینوں الف توں لے کے یے تائیں۔ مہربانی۔ واہ جی واہ، کیا بات ہے کاوش۔ ہن نظر پئی ہے بھائیا، زعیم وی آیا بیٹھا۔ میرا بہوں لوڈا بھتریا، مینوں اکثر شعراں چوں غلطی کڈھ کے آہدا، چاچا توں ایتھوں غلط ہے۔ میں اپنے بھتریے دی نذر شعر کریندا پیا کہ میرا ماہی توں سنیاں والاں نوں جداں جھٹکے نال چھنڈینا ایں، مار گھتینا ایں۔ بسم اللہ۔ میرا ماہی توں سنیاں والاں نوں جداں جھٹکے نال چھنڈینا ایں، مار گھتینا ایں۔ لچکیلے لک نوں خم دے کے باہیں نخرے نال مرینا ایں۔ مار گھتے۔ مار گھتینا ایں۔ تے ہوویں موڈ اچ کاوش مرضیاں دے، جداں کدی کدی لوڈ کرینا ایں، مار گھتینا ایں۔ وت لوڈ توں تلواں ہوٹھ اپنا جداں دنداں ہیٹھ چتھینا ایں۔ مار گھتینا ایں۔ اور اے اکھیاں نہیں ساڈے واسطے، توں دو دھاری چھریاں چائی بیٹھا ایں۔ واہ، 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 واہ۔ اے اکھیاں نہیں ساڈے واسطے، توں دو دھاری چھریاں چائی بیٹھا ایں۔ اگے تلخی نال کوہیندیاں ہن، توں کجلے نال سجائی بیٹھا ایں۔ واہ، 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 واہ۔ تے جنوں ویدھا ایں، بسم اللہ، جنوں ویدھا ایں کملا کر لینا ایں۔ کیڈے کاوش قتل پچائی بیٹھا ایں۔ آ تیرے ہوٹھ دا تل تیرا عاشق اے یا راکھی کان بہائی بیٹھا ایں۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، مہربانی۔ میرے والد صاحب آئے ہوئے ہن، اللہ انہاں دی زندگی دراز کرے، جنہاں سر تے لوہا چا کے مینوں اج اس قابل بنایا ہے۔ میرے والد واسطے ہک سوہنی جیہی تاڑی مریسو۔ جی مہربانی محترم محمد ریاض صاحب۔ اکثر لوگ میرے تے سوال کردن بھئی جیہڑی تساں کہانی سنیندے ہو وردی آلی، بھئی میں سنینا، بھئی ایہہ تساں اسے ترتیب نال سنیندے ہو، شاعرانہ ترتیب نال، یا ایہہ حقیقت ہے؟ اج میرا والد موجود ہے، اگر او اٹھی کے آکھ چھوڑے حقیقت ہے تاں من ویسو۔ اسی پہلے وی مندے ہاں بھائیو۔ اٹھویں کلاس وچ میں پڑھدا ہم، خاکی وردی، چٹی وردی اساں پیندے ہاسے۔ چٹی وردی پیندے ہاسے۔ حکومت دے طرفوں سکولاں دے وچ، سارے سکولاں وچ، ساڈے ضلع دے وچ آرڈر آیا کہ بچے چٹی وردی گندی کر باہندے۔ خاکی وردی اس دور وچ ساڈے سکولاں چ آئی ہے۔ استاداں 15 دناں the time دتا کہ ہر بچہ اپنی وردی 15 دناں دے اندر اندر چینج کر لوے۔ استاد رمضان صاحب، توجہ کریسو۔ بھائی رحمان ممک صاحب، بھائی عادل، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ اپنی وردی چینج کر لئی۔ پورے سکول وچ ہک سٹوڈنٹ آہی جیہدی وردی چینج کوئی نہیں، او میں ہاں۔ ہن اسمبلی دے وچ چٹی وردی، چٹے کپڑے صاف نظر آندے پئے ہن۔ پی ٹی صاحب مینوں باہر بلایا تے سد کے آکھیا، توں چوکھا نواب ہیں؟ ہن استاداں نوں تاں نہ ہی نہ پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ پوہ مانہہ دی رت آہی، استاداں مینوں گن کے 15 سوٹیاں ماریاں۔ 15 سوٹیاں گن کے مینوں ماریاں۔ نال ایہہ وی آکھیا کہ کل بچیا نہ پا کے آسیں نا، ہک توں شروع کریساں، 16 مریساں۔ چھٹی ٹائم میں گھر گیا نا تے میرے ہتھاں تے نشان ہن۔ میں اپنی والدہ نوں آکھیا، اماں، وردی لے دے، ہن استاد مریندے۔ میری والدہ نا کدے نویں اس ہک دو دیہاڑیاں چ لے سکیندی ہے، بڑا سخت دور آہی۔ میری والدہ ہک پرانا جیہا کاٹن دا ترڑیاں دا ٹکیا ہویا سوٹ مینوں کڈھ دتا، ونج میرا پتر رنگ کرا لیا۔ میں اس دور دے وچ 3 روپے دا رنگ آہی، مینوں بڑا یاد ہے۔ میں رنگ کرا کے آیا مٹھے آلیوں، کپڑے تے رنگ چڑھ گیا ہی، سلائی سچی آہی، سلائی تے رنگ نہ چڑھیا۔ واہ واہ۔ ہن خاکی وردی تے چٹی سلائی صاف نظر آندی پئی آہی۔ میں سٹاپ توں لے کے سکول دے ویندیاں تک اپنے سٹوڈنٹاں دے طعنے سنے۔ اسمبلی چ وی کافی ہوٹنگ ہوئی، برداشت کر گیا۔ کلاس وچ گیا نا تے میرے کلاس فیلو جلے میرے اتے ہسے نا تے انہاں ہوٹنگ کیتی، اتھے میں رو پیا۔ میرے استاد آئے، انچارج استاد رمضان صاحب، انہاں آکھیا، پترا، روندا کیوں ہے؟ میں کہا، استاد جی، باقی تاں سارے سکول دی خیر آہی، ایہہ میرے اپنے بھرا ہن، اساں رل کے باہنے آں، پڑھدے آں، کھیڈدے آں، ہسدے آں، لڑدے آں، ایہہ ہسن تاں رو پیاں۔ استاد میرے نیڑے آئے، مینوں آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ واہ واہ، واہ واہ۔ کجھ بننا ہے تاں قابو ہو، ترکڑا ہو۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا ہمیشہ توں گھبراویں نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، مہربانی۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا ہمیشہ توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ ایہہ نہیں سننا سوہنیو۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا ہمیشہ توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مہربانی ملک قمر صاحب فرام للی۔ بسم اللہ، مہربانی جی تعمیل۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا ہمیشہ توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ چھڑی قبر نہ سمجھیں دین ای ساڈا تیرے شہر دے قبرستان اتے۔ ہائے، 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 ہائے۔ واہ کاوش، واہ۔ ہک بندہ کسے دے شہر وچ لاوارث مر گیا۔ ہاں، انہاں اونوں دفنا چھوڑیا لاوارث نوں۔ ہک جملہ اوہدی قبر دے اتے لکھیا ہویا اے کہ چھڑی قبر نہ سمجھیں دین ای ساڈا تیرے شہر دے قبرستان اتے۔ واہ واہ۔ بھارے بھار لدائے نی بے دردا مجبور دی نازک جان اتے۔ کرے نہیں محسوس تاں لکھیا ہے ہک جملہ تیری شان اتے۔ شان اتے۔ جھلا دل آہی کاوش الٹ پیا بے قدرے جئے انسان اتے۔ جھلا دل آہی کاوش الٹ پیا بے قدرے جئے انسان اتے۔ دو بیلی ہن، ہک بھولا ہے تے ہک چلاک۔ جیڑھا بھولا ہے بالکل بھولا ہے، جیڑھا چلاک ہے ٹھیک ٹھاک چلاک ہے۔ چلاک روزانہ ٹھگی کریندا ہے، نماشیں اپنے بیلی بھولے کولوں معافی منگدا ہے، بھولا معاف کر چھوڑیندا ہے۔ توجہ کریا۔ واہ واہ۔ روزانہ ٹھگی کریندا ہے مٹھے آلیوں، نماشیں معافی منگدا ہے، بھولا جو ہویا بھولا معاف کر چھوڑیندا ہے۔ ہک دیہاڑے آیا، ہک دیہاڑے آیا، اس آکھیا، یار میرے کولوں غلطی ہو گئی، معاف کر۔ اس آکھیا، یار میں بھولا ہاں، پر ایڈا وی بھولا نہ۔